سچے سونے نبی نال پیار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی۔ آیا انساناں دے او دکھڑے ونڈاؤن لئی، ساڈے جے نمانیاں تے رحمتاں لٹاؤن لئی، ساڈے جے نمانیاں تے رحمتاں لٹاؤن لئی، ڈبی ہوئی دتی رب تار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی۔ میم دی مٹھاس نالے لب مل جاندے نے، نا لئیے آقا دا گلاب کھل جاندے نے، نا لئیے سونے دا گلاب کھل جاندے نے، ہو جاندی باغ تے بہار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی۔ رب رحمان دیوی ایہو منظوری ہے، سونے دیا قدماں تے چلنا ضروری ہے، آقا دیا قدماں تے چلنا ضروری ہے، بنے او دی راواں دا غبار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، اللہ رب العالمین دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد آج دی اس کانفرنس دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، بالخصوص محترم مولانا آسم سہیل صاحب اور محترم بھائی رانا عمران ساکی صاحب، تسی جننے احباب اللہ دی رضا و رحمت واسطے تشریف فرما ہو، اللہ تعالیٰ تواڈا ساریاں دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ عالیہ وچ قبول فرمائے۔ او جڑے پیچھے ساتھی بیٹھے نے، جے تانوں کوئی شرعی مسئلہ نہیں تو تسی بھی اگے آ جاؤ، اللہ جزائے خیر دے گا۔ خطیب دے، عالم دین دے جنہ تسی قریب ہو کے بیٹھو گے نا نصیحت کرنا والے دے، اونا تسی اللہ دی رحمت دے قریب ہو جاؤ۔ یا تانوں شاید کوئی مسئلہ ہے بھی مولوی ویکھ کے کوئی گل کر لے گا، کوئی گل سمجھ ہی نہ آ جائے، اللہ تانوں برکت دے۔ اے تسی انج بیٹھے ہو جویں منڈی وچوں چھانٹی نہیں ہوئی پئی ہوندی مال دی، عجیب ساتھی ہو، ساڈے بھائی ہو، قریب ہو کے لاگے لاگے ہو کے بیٹھ جاؤ کہ آپس سے تہاڈیاں دشمنیاں چلدیاں۔ پروگرام جڑا دینی ہوندا ہے نا جی، دینی مجلس دے کچھ آداب بھی ہوندے۔ مولانا ہارون یاسر صاحب حافظہ اللہ ایتھے گھنٹہ ڈیڑھ تواڈے کو بیان کردے رہنے، تسی راج کے ویکھیا ہی ہے کہ ہن گڈی نو جاندی واری چومنا ہے ٹائراں نو تسی۔ یا حیدر صاحب آئے نے انشاءاللہ انہاں نے ایتھے آ کے تواڈے سامنے بیان کرنا ہے۔ مہمان جڑا ہوندا ہے نا او دی عزت تکریم میں ہوندی ہے کہ او دے کو بیٹھیا جائے، او دی گل نو توجہ نال سنیا جائے۔ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا بیان انج سن دے سن جویں انہاں دے کندھیاں تے پرندے بیٹھے ہوئے، حرکت نہیں سی کریا کر دے کہ پرندے نہ اڑ جائیں، ایڈی توجہ نال پورے انہماک نال
پیار نال بیٹھا کرو. تھوڑے خطیب بلا لو, 2 بلا لو, تسلی نال پیار نال محبت نال سن لو. کوئی ضرورت نہیں بھی ساری رات دا جلسہ کرانا ہے, لیکن اگر رکھ لو تو پھر پورے اطمینان نال بیٹھ کے 4 گلاں سنو. اللہ تعالیٰ تہاڈا بہنا قبول فرمائے. اگر میری کوئی گل تانوں بری لگی ہے تے وہ اللہ دی رضا واسطے معاف کریا جے, ویسے میں گل صحیح کیتی ہے تہاڈی. حضرات ذی وقار, میرے ذمے جو موضوع لگایا گیا ہے میں اس سے حوالے نال چند معروضات تہاڈے سامنے عرض کراں گا. والدین وہ عظیم ہستی نے. والدین دی خدمت کرنا, والدین نال نیکی کرنا, والدین نال احسان نال پیش آنا, یہ دی اہمیت تسی ایکو گل تو سمجھ لو. جس طرح اللہ نے ساڑھے تے نماز فرض کیتی ہے نا, حج, روزہ, زکوٰۃ, اسی طرح اللہ تعالیٰ نے والدین دی خدمت کرنا بھی ساڑھے تے فرض کیتا ہے, کیونکہ اللہ دا حکم ہے. جس طرح حج, زکوٰۃ, روزہ, نماز یہ اللہ تعالیٰ دی عبادت ہے, اسی طرح ماں باپ دی خدمت کرنا, انہاں نال نیکی کرنا, انہاں نال بھلائی کرنا, یہ بھی اللہ تعالیٰ دی عبادت ہے. لہٰذا اگر والدین تواڈے زندہ نے تے پھر انہاں دی خدمت کریا کرو, تے اگر والدین فوت ہو چکے نے تے پھر انہاں نو اپنیاں دعاواں چ یاد رکھیا کرو. جنہ ماپیاں نو تسی سال یاد نہیں نہ کردے دعاواں وچ, تسی 10 منٹ لیٹ ہوندے سی تے انہاں نو روٹیاں ہی بھول جاندیاں سن. جڑے والدین دیاں قبراں تے تسی سال نہیں نہ جاندے, تسی ادھا گھنٹہ شام نو لیٹ ہوندے سی تے تہاڈا باپ بازاراں وچ کملیاں دی طرح لوکاں نو پوچھدا پھردا ہوندا سی میرا پتر نہیں ویکھیا. تہاڈی ماں مصلی ڈا لیندی سی بھی پتہ نہیں میرا پتر کیوں لیٹ ہو گیا. اگر زندہ نے تے پھر انہاں دا ادب, حیا, خدمت, حسن سلوک. اگر فوت ہو گئے نے تے پھر اپنی خصوصی دعاواں وچ انہاں نو یاد رکھو. تسی علماء کولوں والدین دی عظمت اور شان اکثریت نال سندے رہندے ہو. میں تانوں والدین دی عظمت اج سنانی ہے تھوڑے جے منفرد انداز نال. میں تہاڈے سامنے عرض کرنا چاہنا بھی جیڑا بندہ اپنے والدین دی خدمت کردا ہے, ماں باپ نال نیکی کردا ہے, انہاں نال حسن سلوک نال پیش آندا ہے, انہوں اللہ تعالی دنیا آخرت اندر صلہ کی عطا کرن گے. والدین دی خدمت دا صلہ. انسان چونکہ لالچی ہے نا, حریص ہے, بندہ کہندا ہے بھی میں محنت ادوں کراں جدوں بدلے چ مینوں کچھ لبے. آج میں تانوں دسنا ہے بھی تسی اپنے والدین دی قدر کرو گے, احترام کرو گے, ادب کرو گے, خدمت کرو گے تے تانوں کی لبے گا. آؤ ذرا توجہ فرماؤ, اللہ دے قرآن تے غور کرو. اللہ رب العالمین نے اعلان فرمایا, خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے. اللہ رب العالمین فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. اللہ رب العالمین فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. فرمایا دنیا کائنات دے لوگو, اللہ تعالیٰ نے فیصلہ کر دیتا ہے, اللہ تعالیٰ نے ایک قانون پاس کر دیتا ہے. وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. پہلا فیصلہ ہے کہ اللہ فرماندے نے عبادت کلے رب دی کرنی ہے. اللہ دی عبادت دے اندر کسے نو شریک نہیں بنانا.
ایک خالق کائنات دی عبادت عبادت دیاں تین قسماں نے بدنی عبادت قولی عبادت مالی عبادت یعنی بدنی عبادت سجدہ جدوں بھی کرنا ہے اللہ دی بارگاہ دے اندر قولی عبادت زبان نال دعاواں جدوں منگنیاں نے غیبی مدد واسطے جدوں پکارنا ہے ایک اللہ نو پکارنا ہے مالی عبادت یعنی نظر نیاز صدقہ خیرات کلے رب دے نام تے دینا ہے اللہ اکبر میرے مسلمان بھائیو عبادت کلے رب دی کرنی ہے اللہ دے علاوہ کسی دی عبادت نہیں کرنی رب دے در نو چھڑ کے اگر غیر دے در تے سجدہ کرو گے غیر نو پکارو گے غیر دے نام دی نظر نیاز دیو گے کہ اللہ دی ذات نال شرک ہو جائے گا اللہ فرماتے نے یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون مولا کریم فرما دینے اے میرے بندے عبادت میری کریا کر کیونکہ میں تینوں پیدا کیتا ہے تیرے تو پہلے لوگانوں بھی میں پیدا کیتا ہے یعنی عبادت کلے رب دی کرنی ہے اللہ اکبر پہلا قانون رب نے بنایا تے دوسرا قانون اللہ فرما دینے وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا فرمایا اپنے والدین نال اس نے سلوک کرنا ہے والدین نال محبت نال پیش آنا ہے ماں باپ دی قدر کرنی ہے حضرات جی وقار تسی قرآن پاک دا مطالعہ کر کے ویکھو قرآن پاک دے اندر کوئی 5 مقامات ایسے نے جتھی اللہ تعالیٰ نے پہلے اپنی توحید نو بیان کیتا پھر ماں باپ دی عظمت نو بیان کیتا اللہ تعالیٰ انہاں دونوں مسئلیاں نو ملا کے بیان کر دینے جان دیو شوہر کوٹیو اللہ تعالیٰ نے دونوں مسئلے ملا کے کیوں بیان کیتے نے اللہ اکبر اندے چ کئی حکمتاں ہون گیاں 2 موٹیاں حکمتاں میری سمجھ دے اندر آندیاں نے نمبر 1 اللہ تعالیٰ عقیدہ توحید دسنا چاہتے نے اللہ اپنی وحدانیت دا درس دینا چاہتے نے اللہ نے 2 مسئلے بیان کیتے ایک مسئلہ اللہ نے رب والا بیان کیتا تے دوسرا مسئلہ اللہ نے اب والا بیان کیتا حضرات محترم رب اللہ رب العالمین دا نام ہے تے اب تواڈے والدین نو کیا جاندا ہے تواڈے باپ نو اب کیا جاندا ہے اللہ تعالی نے دونوں مسئلے ملا کے بیان کیتے فرمایا میرے بندے اے تیرے اب والا مسئلہ ملا کے تاں بیان کیتا ہے تاکہ تینوں سمجھ آ جائے جویں دنیا چ تیرا دوجا اب کوئی نہیں ایویں دوجا رب بھی کوئی نہیں جویں کوئی بندہ نہیں تواڈے اندر ایسا جیڑا کہے اے بھی میرا باپ ہے او بھی میرا باپ ہے او بھی میرا باپ ہے اللہ اکبر نہ بندے دی اپنی غیرت گوارا کرے نہ بندے دی والدہ دی غیرت گوارا کرے نہ ساڈے بہن بھائیاں دی غیرت گوارا کرے ددیال والے بھی غیرت کرنے اس گل تے ننیال والے بھی غیرت کرنے اس گل تے کہ لے تو اپنے باپ نو چھڑ کے کسی اور نو باپ کا دلی کہنا ہے کہ اللہ کہندا میرے بندے میں سب تو وڈا غیرت والا میری بھی غیرت گوارا نہیں کر دی تو مینوں چھڑ کے کسی ہور نو حاجت روا آکھیں مینوں چھڑ کے کسی ہور نو مشکل کشا آکھیں مینوں چھڑ کے کسی ہور نو داتا دستگیر آکھیں جویں دنیا چ تیرا دوسرا باپ کوئی نہیں ہو میرا بندہ انج دنیا دے اندر اللہ اکبر تینوں بنان والا بھی میں کلا تینوں کھلان والا بھی میں کلا تینوں پہنان والا بھی میں کلا تیری دنیا دا نظام چلان والا بھی میں کلا جویں اب ایک کے ایویں رب بھی ایک کے اللہ اکبر اللہ نے مسئلہ سمجھایا ہے زیادہ محبت دے نال اس بات نو سمجھ لو اور پلے بن لو ہن مینوں جواب دیا جے اوے دسو سارے جگ نو بنان والا کون ہے دسو سارے جگ نو بنان والا کونے وکھو وکھ صورتاں سجان والا کونے اینا فلسطین آزاد کرانا ہے اے ملے والے انہاں کو اے نہیں کیا جا رہا بھی اللہ ہے جنہاں کو نعرہ تکبیر
ہون تا اچھی بولو تہاڈا ناظم آ کے بہ گیا تہاڈی قیادت آ کے بہ گئی مولانا شاہد ندیم صاحب حفظہ اللہ صدر اہل حدیث یوتھ فور ضلع جھانگو بھی تشریف فرمان توجہ کرے جے غور کرے جے دسو سارے جگ نو بنان والا کونے اے وکو وک صورتاں سجان والا کونے دسو سارے جگ نو بنان والا کونے لگی سی پیاس اسماعیل ننی جان سی دوڑی صفا مرواتے مائی پریشان سی پھر پیرا تھلو زم زم چلان والا کونے دسو سارے جگ نو بنان والا کونے مریم نو بیٹا دیوے اللہ دے کمال نے اولاد زکریا منگے آگ چٹے وال نے مریم نو بیٹا دیوے اللہ دے کمال نے اولاد زکریا منگے آگ چٹے وال نے تے یاراں ویر یوسف نو اتان والا کونے دسو سارے جگ نو بنان والا کونے میرے تو پہلا میرے بھائی مولانا ہارون یاسر صاحب بغوی حفظہ اللہ بڑے سامنے حضرت یوسف علیہ السلام دی داستان بیان کر رہے سن توجہ کرے آجے غور کرے آجے یوسف نو کھوہ سٹن پائی پہ آ جاندائے چلی گئی بنائی بڑھا باپ روئی جاندائے چلی گئی بنائی بڑھا باپ روئی جاندائے پھر یوسف تے یعقوب نو ملان والا کونے دسو سارے جگ نو بنان والا کونے اللہ رب العالمین فرما دینے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا دنیا کائنات دے لوگو کائنات دا رب اعلان کردائے عبادت کرنی ہے کلے رب دی کرنی ہے تے والدین نال اس نے سلوک کرنا ہے حضرات محترم پہلی حکمت اللہ کی دے توحید سمجھانا چاہتے نے تے دوسری حکمت اللہ نے دونوں مسئلے ملا کے کیوں بیان کیتے اللہ والدین دی اہمیت بیان کرنا چاہتے نے دنیا دے اندر اسی کسے کل چل کے جائیے کسے دے شفارشی بن کے جائیے اصول ضابطہ ہے یہ بندہ پہلے اپنا تعارف کراندہ ہے اے میرا مقام و مرتبہ ہے اے میری شان و شوقت ہے تے میں تینوں کہنا وا فلاں بندے نال نیکی کرنی ہے فلاں بندے نال درگزر کرنا ہے فلاں بندے دا خیال کرنا ہے اللہ فرماتے نے میرے بندے میں تیرا رب تیرا مالک تینوں کہندا پیا ماں باپ نال نیکی کرنی ہے ماں باپ نال احسان کرنا ہے اللہ اکبر اللہ نے پہلے اپنا تعارف کرایا پھر والدین نال نیکی دا حکم دیتا ہے کہ پتہ لگے بندے نو کہ تیرا خالق تینوں حکم دیندا ہے ماں باپ نال اچھا سلوک کرنا ہے میرے مسلمان بھائیو اللہ فرماتے نے اما یبلغن عندک الکبر احدہما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما اللہ رب العالمین فرماندے نے میرے بندے تیرے والدین جدوں بوڑھے ہو جاون دونوں موجود ہوون یا دونوں وچوں ایک تیرے کول موجود ہوئے فرمایا پھر انہاں نال بالخصوص شفقتاں کرنیاں نے بالخصوص نرمیاں کرنیاں نے بلکہ اللہ فرماندے نے انہاں دے سامنے اف دا جملہ بھی نہیں بولنا اچھا نہیں بولنا کوڑا نہیں بولنا پیار دے جملے محبت دے جملے انہاں دے نال کریم انداز نال پیش آنا ہے عزت والے انداز نال خیر والے انداز نال پیش آنا ہے اللہ اکبر
اکبر مولانا عبدالسلام بن محمد بھٹوی رحمت اللہ تعالی علیہ جنہ تفسیر القرآن الکریم لکھیے وہ لکھ دینے فرما دینے لوگوں اس مات دا مانیے وے افم ولا تنخر اف بھی نہیں کہنا ماں باپ دے سامنے کہیں دینے پتہ ہے دا مانی کی بنے گا ایک ظالم اور جابر حکمران دی عدالت دے اندر اللہ اکبر جدوں کوئی مجرم کھڑا ہوندا ہے انہوں بیڑیاں لگیاں ہون جو اپنے ظالم جناب حکمران دے سامنے جیں جو گل کرے گا کمب کمب کے ڈر ڈر کے تریڑیاں یاؤن گیاں پشانی تے اللہ اکبر فرمایا انجی اولاد نو چاہیدہ ہے اپنے والد والدین دے سامنے انج ادب نال انج محبت دے نال کھڑے ہو من سر جھکا کے تے بڑے امن نال بڑی محبت نال بڑی نرمی نال گل کرنی ہے والدین دے سامنے مگر ساڈے تے شور کوٹیا ماحول ہی بدل گیا ہے ایتھے بندہ جناب بار گیا کام کرن تے شام نو واپس آیا ہن بابا جی بڈھے جو ہو گئے نے اماں جی بڈھیاں ہو گئیاں نے ہن پہلے ورگی سماعت نہیں رہ گئی پہلے ورگی اذن اللہ اکبر نظر نہیں رہ گئی ہن بابا جی چار پائی جو گے رہ گئے نے پتر جوان گھر آیا تے باپ کہندا پتر اج بازار وچ روڑا بڑا پیا سی پتر دس نہ کی مسئلہ ہویا تے کہن لگا میں جلدی جلدی کالی نال جلدی جلدی کو گل کیتی باپ کہندا پترا مینوں سمجھ نہیں آئی تیری گل دی میرے کول ذرا بیٹھ جانا 10 منٹ مینوں سمجھا نا پتر کی ہویا ہے تو بڑا کاڑا بول گیا ہے اگوں کہندا لے ابا تینوں تے سمجھ آنی کوئی نہیں تینوں تے عقل ساری زندگی آنی کوئی نہیں تینوں شعور آنا ہی کوئی نہیں تینوں سمجھ آنی کوئی نہیں اے ظالمہ کنوں آندا پیا ہے جنہیں تینوں شعور سکھایا ہے کنوں آندا پیا ہے جنہیں تینوں عقل سکھائی ہے کنوں آندا پیا ہے جنہیں انگل پھاڑ کے تینوں چلن دا ول دسیا ہے انہوں تانے ماردا پیا ہے انہوں گلاں سناندا پیا ہے اخے لو جی میں کم تو تھکے آیا ماں تے مینوں بار بار ہی کوئی گل پوچھن لگ جاندا یار کی ہو گیا جے تیرا باپ کمزور ہو گیا ہے کی ہو گیا جے تیرا باپ بیمار ہو گیا ہے کی ہو گیا جے انہوں پہلے طرح سندا نہیں اچھی سنن لگ پیا ہے کی ہو گیا جے انہوں صحیح نظر نہیں آندا اللہ اکبر تینوں او دن بھی تے یاد رکھنے چاہیے نے جدوں تو چھوٹا جیا تے بولن دا ول سکھیا سی تے تیرا باپ تینوں کندھے تے چک لیندا سی تے بازاراں وچ لے کے چلا جاندا سی تے تو 10 منٹاں وچ اپنے باپ نوں 100 طرح دے سوال کردا ابو اے سپیکر کادے نہیں لگے ہوئے نے ابو اے میک کادے نہیں لگیا ہویا ہے ابو جی مولوی جی کی کہندے پے نے ابو جی لائٹاں کادے نہیں لگیاں ہوئیاں نے ابو جی اینے بندے کادے نہیں آئے نے اللہ اکبر 100 طرح دے سوال کیتے اوئے تیرے باپ نے تینوں تھپڑ تے نہ ماریا تیرے باپ نے تینوں چک کے پنڈال وچوں باہر تے نہ سٹیا تیرے باپ نے تینوں مندا تے نہ بولیا بلکہ میں تینج ویکھیا ہے باپ تے بیٹے دا منظر آپ اپنے پتر نوں چک لیندا تے اون دی پچھانی تے بوسے دین لگ پیندا ہے تے نال کہندا یار ویکھو نا میرے پتر دیاں بولیاں کڈیاں سونیاں نے میرے پتر دے سوال کڈے پیارے پیارے نے کنج دیاں مٹھیاں مٹھیاں پیاریاں پیاریاں گلاں کردا ہے میرا پتر او تینوں چومن لگ گیا اونے تینوں سینے لا لیا اونے تینوں موڈیاں تے چا لیا تے تیرا باپ بڈھا ہو گیا تے اونے تینوں دوجی واری گل پوچھ لئی تے گل پین لگ جانا ہے انج نہ کریا کر نالے جاننا شور کوٹیا اوے تیرا باپ شوگر دا مریض انج نہیں ہویا تیرے دکھاں نو شوگر دا مریض کر دیتا ہے آج تیرا باپ جو چلن دے قابل نہیں رہ گیا تے تیریاں ٹینشن لے لے کے آج تیرے باپ کو صحیح سمجھا نہیں آندیاں تے اچھی سنن لگ پیا ہے اے تیریاں پریشانیاں دی وجہ کر کے تیریاں فکراں دی وجہ کر کے باپ دی ایک کیفیت بن گئی ہے اپنے باپ نو چڑکا نہ ماریا کر اپنے باپ نو گلاں نہ سنایا کر اللہ اکبر باپ بیماریاں نال نہیں مردا ماں دکھاں تے بیماریاں نال نہیں مردی والدین اولاداں دے تانیاں نال مر جاندے نے والدین اولاد دیاں بے رخیاں نال مر جاندے نے والدین اولاد دیاں چڑکاں دی وجہ تو مر جاندے نے اللہ اکبر ویر جویں تیرے والدین بچپن دے اندر تسی نا تے تیرے جناب پیشاب کرن تے انہاں دی پشانی تے کدی وٹ نہیں سی آیا انہاں دے کپڑیاں تے کر دیندا سی انہاں دے بستر تے کر دیندا سی مہماناں دی موجودگی اندر کر دیندا سی تے تیری ماں دے جناب پشانی تے کدی وٹ نہیں سی آیا تیرے باپ نے کدی تینوں تھپڑ نہیں سی اس واسطے ماریا اللہ اکبر اے ویر اوے سونیا ویرا جے توں ہی برداشت کریا کر انہاں ماپیاں نہنے کی کریا کر احسان کریا کر اللہ اکبر ماپے روندے نہیں
औलादां ने रवां दियां मापे रोंदे नहीं औलादां ने रवां दियां दुख सारी दुनिया दे झोली विच पांदियां मापे रोंदे नहीं औलादां ने रवां दियां औलादां ने रवां दियां दुख सुख सह के किवें औलादां नूं सिपा लिया अज असी बुढ़े होए किसे नहीं संभालिया किसे नहीं संभालिया अखियां भी रो रो के आपे सुक जांदियां अखियां भी रो रो के आपे सुक जांदियां दुख सारी दुनिया दे झोली विच पांदियां झोली विच पांदियां। अच्छा मां प्यो 8 बच्चे संभाल लेंदे ने 2 जने होके हुण 8 बच्चे ने जवान ने ते इन्हां कोल एक कब्बू नहीं संभालिया जांदा एक मां दी खिदमत नहीं कीती जांदी मापे रोंदे नहीं औलादां ने रवां दियां धी परदेस विच जदों दुखी होंदी ए घर विच मां बैठ के कल्ली कल्ली रोंदी ए कल्ली कल्ली रोंदी ए दिलां दियां तारां किवें ओए दिलां दियां तारां किवें आपे जुड़ जांदियां दिलां दियां तारां किवें आपे जुड़ जांदियां दुख सारी दुनिया दे झोली विच पांदियां झोली विच पांदियां। फरमाया वालिदैन जदों बूढ़े हो जाने नेकी करया करो इन्हां दा अदब एहतराम करया करो। हुण जरा तवज्जो करया जे शोर कोठियो अल्लाहु अकबर मैं बात अर्ज कर रहा सी तुसी वालिदैन नेकी करोगे मां बाप दा अदब करोगे मां बाप दी खिदमत करोगे ते तुहानू सिला की लभेगा। हुण पहला सिला नोट करो मेरे समेत तुसी जिन्ने के बैठे जे हर बंदे दी ये ख्वाहिश है कि मेरी औलाद मेरी ताबेदार होवे मेरी औलाद मेरी फर्मा बरदार बन जाए। ओए मेरे सोहणे चाहना है कि तेरी औलाद तेरी फर्मा बरदार होवे तेरी औलाद तेरी ताबेदार होवे ते फिर मेरे वीरिया तू अपने वालिदैन दा ताबेदार बन जा तू मां बाप दी इज्जत करया कर क्योंकि दुनिया मकाफात दे अमल है। अज जिवें दा सलूक तू अपने मापियां नाल करेगा इंज दा सलूक तेरी औलाद तेरे नाल करेगी। अल्लाहु अकबर मैं वेखे एक वीडियो दे अंदर एक बंदे ने लोगों नू समझाण वास्ते वीडियो बनाई। एक जनाब 6-7 साल दा बच्चा है वो कापी दे उत्ते मकान दा नक्शा बनांदा पिया है ते करीब उंदा बाप भी बह गया कहन लगा पुत्र की करदा पिया है इना अबू जी मैं जवान होवांगा मैं वड्डा होवांगा ते मैं इंज दी कोठी बनावांगा मैं इंज दा बंगला बनावांगा ते बाप खुश हो गया कहन लगा ले मेरा पुत्र ते 7 साल दा इंजीनियर बनया बैठा है किड्डा सियाणा होया बैठा है उन्हें जनाब कापी पेंसिल लेके बड़ा सोहना नक्शा बनाया 3 कमरे बड़े सोहने सोहने बनाए और जनाब 4 दीवारी बनाई बाहर गेट लाया। बाप कहंदा पुत्र बन गया नक्शा जी अब्बा जी बन गया नक्शा। अच्छा पुत्र ए मेन सोहना कमरा किदे वास्ते अबू जी मेरे वास्ते। पुत्र नहाण वाला किदे वास्ते ए मेरी बीवी ते मेरे बच्चियां वास्ते। अच्छा पुत्र तीजा ते फिर मेरे वास्ते होएगा। आंदा ना ना बाजी ये ते मैं यारां वास्ते बनाया है सज्जन आणगे बेली आणगे दोस्त आणगे मैं के गप्पां लाया करांगा। ते बाप कहन लगा पुत्र बड़ी अजीब गल है मैं जिंदगी दा सरमाया तेरे ते खपाई जाना वा तेरी हर तरह दी ख्वाहिश नू पूरा पिया करना वा। पुत्र कल जवान होएगा मैनू कमरा ही नहीं बना के देवेगा मैनू अपने नाल नहीं रखेगा पुत्र की पिया करना है। आंदा अब्बा जी मैं ते भुल ही गया वा मैं हुणे तुहाडा कमरा बना लेना वा। उन्हें अल्लाहु अकबर बाहर जी गेट वाली दीवार बनाई है ना वो गेट के करीब उन्हें कहने उल्टी जी लकीर मारी कहंदा लो जी तुहाडा भी तैयार हो गया। ते बाप रोन लग गया उन्हें कहा पुत्र की करदा पिया है मैं तेरे वास्ते हराम हलाल दी तमीज भुलिया फिरना ते तू इंज करेगा मेरे नाल कल मैनू अपने नाल कमरा नहीं बना के देवेगा बाहर वाली दीवार नाल मैनू झोपड़ी बना के
دیویں گا کی کردا پیا ہے تے جیڑی گل اس بچے کیتی شور کوٹیا شاید تیرے دل چتر جائے تے ماں باپ دی اہمیت دا تینوں پتہ لگ جائے کہن لگا ابا جی کا دل ایڈے پریشان پہ ہوندیو تعجب پہ کر دیو کیا میں نہیں ویندا کہ میرا دادا کتھے جا کے سوندا ہے میں نہیں ویندا میری دادی کتھے آرام کر دی اوے آپ اسی والے کمرے چ سون والیا تے اپنے باپ نو ڈنگراں والے سمان والیا تیری اولاد تینوں ویکھدی پئی ہے تیری اولاد تینوں جانچدی پئی ہے آپ چنگے برتن تے چنگے بستر استعمال کرن والیا تے ماں باپ نو پرانے بستر دین والیا تے میڑے برتن دین والیا تیری اولاد تینوں ویکھدی پئی ہے جویں دا سلوک تو ماپیاں نال کرے گا انج دا سلوک تیری اولاد تیرے نال کرے گی اللہ اکبر اگر چاہنا ہے کہ تیری اولاد تیری فرما بردار ہوئے پھر تو ماپیاں دا فرما بردار بن جا پھر ماں باپ دی عزت کرنے والا بن جا ہونے مسئلہ میں تو اللہ دے قرآن وچوں سمجھانا وا اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام تسی جان دیو علماء کل سن دے رہی دیو حضرت ابراہیم امام نبی نہیں جد الانبیاء نے جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام اللہ اکبر بیٹا رب دا نبی ہے تے باپ مشرک ہے بت بناندا ہے بت بنا کے ویچدا ہے منڈی دے اندر اسی تے نمازاں پڑھن والے باپ دا حیا نہیں نہ کردے اسی تے تہجد پڑھن والے اپنے باپ نوں مندا بولن لگ جانے ہاں اللہ اکبر تے حضرت ابراہیم علیہ السلام دا باپ پکا مشرک ہے اور بت بناندا ہے تے نبی ابراہیم اپنے باپ نوں عقیدہ توحید دی دعوت دیندے پہنے تے کہندے پتہ ہے کی نے کہندے نے یا آباتی لما تعبدو ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا اے میری ابا جی اے میرے والد گرامی اے میرے پیارے ابو جان اے جنہ تسی بتاں دی پوجا پہ کر دیں جے ابا جی یہ کچھ نہیں کر سکدے نہ بول دے نے نہ سن دے نے نہ ویکھ دے نے کسے کام نہیں آن گے ابا جی رب مینوں علم عطا کیتا ہے تسی میری پیروی کرو نا میں تانوں صراط مستقیم ول لے کے جانا وا ابا جی مینوں ڈر لگدا ہے تسی شیطان والیاں وچوں نہ ہو جاؤ ابا جی مینوں ڈر لگدا ہے کہ تواڈے تے اللہ دا غضب نہ آ جاوے اے میری ابا جی ابو جی والد گرامی بابا جی ادب نال احترام نال بڑی قدر نال باپ نو بلایا پتر ادب نال پیا بولدا ہے باپ کہندا ابراہیم اگر تو میرے بتاں دی نفی کرن تو بعد نہ آیا نا اے ابراہیم میں تینوں مار چھڈاں گا میں تینوں رجم کر چھڈاں گا جا چلا جا ابراہیم میرے گھروں نکل جا اے پتر نو گھروں کڈیا جا رہی ہے باپ دی طرفوں قتل دی دھمکی دتی جا رہی ہے تے پتر کہندا ابا جی میں جاندا پیا واں میں دعاواں کردا رہواں گا تواڈے واسطے سلام ہوئے بابا سلام ہوئے اتنا ادب کرنے والا بیٹا ایڈا حیا کرنے والا بیٹا پھر جاننا شور کوٹیا رزلٹ کی نکلیا آج 85 سال دی عمر ہے تے حضرت ابراہیم علیہ السلام اللہ کو دعا کر دے پہنے رب حبلی من الصالحین اللہ سونیا میں بڑھا ہو گیا ماں مینوں نیک فرما بردار بیٹے دی ضرورت ہے تے اللہ فرما دے نے فبشرناہ بغلام حلیم فرمایا ابراہیم پیغمبر او جوان تو جڑا اپنے مشرک باپ دا بھی ادب کردا سی حیا کردا سی ابراہیم یا تینوں اس ادب دا صلہ دین لگے ہاں تینوں انج دے پتر دی بشارت دینے ہاں انہوں زمین تے لٹا کے گڑے تے چھری بھی چلا چھڑیں گا تے تیرے سامنے اف دا جملہ نہیں بولے گا باپ دا ادب کیتا حضرت ابراہیم علیہ السلام نے تے اللہ نے پھر پتر ایسا دیتا ہے ایویں گلاں باتاں ہی نہیں وہ وقت آیا حضرت ابراہیم علیہ السلام دا بیٹا دوڑن بھجن دے قابل ہو گئے تے نبی ابراہیم فرماندے نے فلما بلغ ماہ السعی قال یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى اے بیٹے اسماعیل میں خواب ویکھیا کہ میں تینوں ذبح کر او نوجوان بھائیو تھپڑ مارن دی گل نہیں ہو رہی گھروں کڈن دی گل نہیں ہو رہی جائیدادوں بے دخل کرن دی گل نہیں ہو رہی تینوں ذبح کر رہے ہیں ایتھے تے ماشاءاللہ ساڈی پسند دا رشتہ نہیں ہو رہا تے اسی نے ابا ہی مرا دیو اے لاہور دے خبیث او دا باپ انہوں مہانہ 10 لاکھ روپیہ خرچہ دیندا سی
آندا 10 لاکھ نال میرا گزارا نہیں ماں نہ 30 لاکھ دیو انہیں کہا نہیں دے سکتا انہیں 50 لاکھ کسے نو دے کے ابا ہی مرواتا نہ دے میرے مسلمان بھائیو ادب کرو اپنے والدین دا باپ اپنے حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ دا ادب کر دے سن پھر وقت آیا بیٹا کہندا ہے حضرت ابراہیم فرماندے نے پتر ہے میں تینوں اللہ واسطے ذبح پیا کرنا میں خواب ویکھیا ہے آج پتر بولیا تے پتہ کی کہندا ہے یا ابت فعل ما تمر ستجدنی انشاءاللہ من الصابرین فرمایا اے میرے ابا جی اے میرے والد گرامی باپ بھی کہندا سی یا اباتی اج پتر بھی کہندا ہے یا اباتی فعل فرمایا ابا جی جو اللہ نے حکم دیتا ہے تسی کر گزرو اگر اللہ نے چاہیا میں صبر والیاں وچوں ہوواں گا کی پتہ لگیا تسی اپنے ماپیاں دے خدمت گزار بنو ماپیاں دے تابعدار بنو تہاڈی اولاد تہاڈی تابعدار بنے گی پہلا فائدہ ہوئے گا تے دوسرا فائدہ میرے مسلمان بھائیو اے تسی جنہیں نوجوان بیٹھے جے اپنا ساریاں دے مسئلہ ہے روزگار دا مسئلہ کدی اس چودھری دے ڈیرے تے کدی اس نمبردار دے ترلے کدی ہوندیاں منتاں کدی ماں باپ دے قدم ہی دبایا کر کدی اپنے ابو دا ترلا بھی ماریا کر کدی امی دے پیر دبا کے دعاواں لیا کر جگہ جگہ تکے کھاندا پھرنا ہے آقا فرماندے نے جڑا جوان چاہندا ہے کہ اللہ میری عمر بھی ودا دے وے اللہ میرا رزق بھی ودا دے وے انہوں چاہیے دے ماں باپ نال نیکی کریا کرے ماں باپ نال احسان کریا کرے ماں باپ دا خدمت گزار بن جائے اللہ ان دی عمر بھی ودا چھڑے گا اللہ ان دا رزق بھی ودا چھڑے گا مگر ساڑھے جناب لوگاں دا عجیب معاملہ ہے لوگاں دے نال بڑے چنگے ماں باپ نال کوئی چنگے نہیں کتھوں لبن تینوں روزیاں کتھوں لبن تینوں دولتاں کتھوں لبن تینوں شفاواں اپنے ماں باپ دا قدردان بن جا ویریا ماں باپ دی عزت کرنے والا بن جا اے آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں ماں باپ دی خدمت کر تیریاں ود جانے او ساواں ماں باپ دی خدمت کر میری گل نو بلاویں نا کدی ماں نو رواویں نا کدی ماں نو رواویں نا جے باپ دعا کر دے ٹل جان بلاواں جے باپ دعا کر دے ٹل جان بلاواں کڈا سونا او ویڑا اے جتھے ماں باپ دا ڈیرائیں جتھے ماں باپ دا ڈیرائیں کدی ماں پیاں کول بہ جایا کر آج موبائل تو تینوں فرصت نہیں لبدی ماں باپ کول بہنا ہی گوارا نہیں کردا ماں باپ دی سننا ہی گوارا نہیں کردا اوے ویر زندہ نے تے بیٹھیا کر جے مر گئے تے قبراں تے جا کے روندا رہ جائیں گا اودوں تینوں اگوں جواب نہیں آن گے کہیں انج دے ویر نے دولت کمان واسطے دوسرے ملکاں نو نکلے تے 10 سال ہو گئے انہاں واپس منہ نہ کیتا تے ماں ترس دی مر گئی باپ ترس دا مر گیا کی فائدہ تیری ایسیاں دولتاں دا جے ماں ہی تینوں ترس دی مر جائے یار تھوڑا کما لیا کر ماں باپ دے قریب رہیا کر تھوڑا کھا لیا کر ماں باپ دی خدمت وقت گزاریا کر اللہ اکبر لندن دی عدالت اندر ایک باپ نے اپنے پتر تے کیس کر دیتا ہے عدالت دے اندر بیٹے نو بلا لیا گیا انہاں پوچھیا بابا جی کی مسئلہ ہے آندا جی میرا پتر ہے تے مینوں خرچہ نہیں دیندا مانا انہاں کہا بھی تو کیوں نہیں خرچہ دیندا انہیں کہا جی لوڑ ہی کیڑی ہے میرا باپ کروڑا پتی آدمی ہے اینوں کا دی خرچے دی لوڑ ہے انہاں کہا پوچھیا بابا جی کروڑا پتی آندا کروڑا پتی نہیں میں ارباں پتی بندہ ارباں پتی مگر مینوں خرچہ چاہیدا ہے پتر نہیں میرا میں پالیا نہیں میں خرچ نہیں کیتا ہے دیتے انہاں کہا دسو پھر بابا جی کنا خرچہ لینا جے تے باپ رو کے کہن لگا جج صاحب پاویں مہینے دے 2 دینار دے وے پر مینوں آپ مل کے دے وے
دو دینار دے پر آپ مل کے دے انہاں کہ بابا جی 2 دینار واسطے عدالت چاہ گئے ہو آندہ جج سب 2 دیناراں دی گل نہیں سالاں سال گزر جاندے نے مینوں منہ ہی نہیں وکھاندا میں کی کرنا ہے دیاں دولتاں تے کوٹھیاں تے گڈیاں تے کاراں نوں جے مینوں پتر ہی میرا نظر نہ آوے بیٹھیا کر والدین دے کول اوے کڈا سوہنا او ویڑا اے جتھے ماں باپ دا ڈیرا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے ماں باپ تو ودے کے نہیں گوڑیاں چھاواں ماشاءاللہ ماں باپ تو ودے کے نہیں گوڑیاں چھاواں آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں اللہ اکبر والدین دی خدمت دا دوسرا صلہ ملے گا اللہ تیری عمر وچ بھی برکت پا چھڑے گا اللہ تیرے رزق وچ بھی برکت پا چھڑے گا تے تیسرا صلہ کی لبے گا اج اسی دنیا اندر رہن والے پریشانیاں وچ گھیرے پیاں دکھاں مصیبتاں وچ گھیرے پیاں تے اسی چاہنے انہاں دکھاں تو نجات مل جائے اوے ویریا دنیا جیسا کوئی دکھ ہے ہی کوئی نہیں جڑا ماں باپ دی خدمت دی وجہ کر کے اللہ بندے دا دور نہ کر چھڑے ماں باپ دا خدمت گزار بن اللہ تیرے دکھ دور کر چھڑے گا میں کوڑوں گلاں کرم دا دی نہیں صحیح بخاری دی روایت ہے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا 3 بندے بنی اسرائیل دے 3 بندے انج سفر اندر جا رہے نے اللہ اکبر آندھی چلی طوفان آیا وہ بندے ایک غار وچ داخل ہو گئے تاکہ آندھی تو بچ جائیے اتوں ایک پتھر ٹوٹیا تے غار دے بوئے تے ڈگ گیا غار دا دروازہ بند ہو گیا ہے انہاں دا لاک ڈاؤن ہو گیا ہے اے بندے اندر قید ہو کے رہ گئے کی کریے کیڑے پاسے جائیے ٹیلی فون دی سہولت ادوں کوئی نہیں باہر کوئی سنن والا کوئی نہیں کنوں پکاریے کہندے نے یار مر جاواں گے ساڈیاں ہڈیاں بوسیدہ ہو جان گیاں تے گھر والے نوں پتہ بھی نہیں لگے گا کہندے نے کی کیتا جائے کہندے نے انج کرنے اپنی زندگی دا کوئی ایک ایسا عمل جڑا خالصتاً اللہ دی رضا واسطے کیتا ہے وہ عمل اللہ دی بارگاہ وچ پیش کرنے تے اللہ تعالیٰ نوں کہنے کہ اللہ رحمت فرما دے ایک بولیا تے کہندا اللہ مینوں ایک عورت نے زنا دی دعوت دتی مگر سونیا ربا میں ڈر گیا تیری ذات تو میں زنا نہ کیتا اللہ میری نیکی قبول ہے میرا عمل قبول ہے تے مہربانی فرما ایک کہندا اللہ سونیا میں تیری رضا واسطے ایک مزدور دی پوری مزدوری انہوں واپس لٹا چھڑی سی اللہ مہربانی کر سانو نجات عطا کر دے اینا تیناں وچوں ایک بولے اللہ تسی جان دیو میں جوان تے میرے والدین بوڑھے ہو گئے اللہ میں بکریاں چران والا بندہ میں بکریاں چرا کے آنا وا تے جدوں دودھ لے کے آندا تے پہلے اپنی امی نوں پیاندا پہلے اپنے ابو نوں پیاندا بچیاں نوں بعد اندر بیوی نوں بعد اندر اللہ جی ایک دن بکریاں چراندا میں ذرا دور چلا گیا وا تے رات نو دیر نال واپس آیا وا تے ویکھنا کیاں کہ میری امی ستی پئی ہے میرے ابو ستے پے نے تے میرے کول دودھ پکڑیا ہویا ہے تے بچے کہندے نے بابا اج دادی دادا سو گئے نے اج سانو پلا چھڈو پہلے اللہ اکبر سانو بھوک لگی ہے بابا میں کہنا بچیو تانوں نہیں پہلے پلانا میری بیوی کہندی میرے سر دے تاج بزرگ سو گئے نے تسی سانو دیو صبح ویکھی جائے گی فرمایا نہ کرما والیے تانوں نہیں پتہ ہونا پر مینوں چنگی طرح پتہ ہے میں روٹی نہیں سکھاندا تے میری ماں نوں چین ہی نہیں سیاندا میں کھانا نہیں سکھاندا تے میرے باپ دے حلق وچ لقمہ تھلے ہی نہیں سی جاندا مینوں چنگی طرح دیاڑے یاد نے اوئے لوک کے چیزاں چھپا کے بیوی دے کمرے چ لے جا کے کھان والیا تے اپنی اولاد نوں نصیحتاں کرن والیا کہ باپ نوں پاپا پتہ نہ دادے نوں لگن دے اجے دادی نوں کون دے اجے او یار تینوں باپ دیاں شفقتاں بھول گئیاں تینوں ماں دے ارمان بھول گئے اوئے تو ضد لا لیندا سی تے تیری ماں گوانڈیاں دے گھر جا کے برتن تو کے بھی تیریاں ضداں پوریاں کریا کردی سی تینوں او باپ
آپ یاد نہیں سارا دن مزدوری کر کے شام نو گھر آندا سی تے تیریاں فکراں لے کے تینوں نہیں سی ویندا تے روٹی نہیں سکھایا کردا میں تے ویکھیا جے 300-400 کلومیٹر دا سفر کر کے گیا ہے بندہ یاراں نے تحفہ دیتا یار لے جا لمبا سفر رستے چ کھاندا جاویں ہن بھوک لگ گئی ہے باپ نو اونے کول کھان والی چیز بھی موجود ہے مگر کھاندا نہیں کہندا نہیں میرے پتر نو بڑی چنگی لگدی ہے میری بیٹی نو بڑی پسند ہے 300-400 کلومیٹر سفر نے بھکھیاں کر لیا ہے کہندا میں اپنے پتر نو کھواواں گا میں اپنی اوے او دا تے دل ہی نہ منیا کھان تے او دے تے لقمہ تھلے ہی نہ لنگیا لگ دے وچوں تیری وجہ کر کے تے تو پتہ نہیں کیویں لوک کے کھا جانے ماں باپ تو اللہ اکبر ویر ماں باپ دا خدمت گزار بن کہندا اللہ میں ساری رات والدین دی طرح دی کھڑا رہیا وا میری ماں اٹھی ہے میرے ابو اٹھے نے میں پہلے انہاں نوں دودھ پلایا بعد اندر بچیاں نوں پلایا اللہ میری نیکی قبول ہے مہربانی فرما دے عطا فرما دے نے لوگو ماں باپ کی خدمت دا اللہ نے صلہ انج دا عطا کیتا ہے کوئی چیز موجود نہیں سی اللہ غیبی مدد نال پتھر سیڑ تے کر دیتا ہے دکھ اگر ختم کرنا چاہنا ہے ان مصیبتاں تو نجات چاہنا ہے تے ماں باپ دا خدمت گزار بن ویر ماں باپ دا قدردان بن جا مینوں یاد آئی اللہ دے ولی دی قاری اقبال قصوری رحمت اللہ تعالی علیہ فرمایا کردے سن لوڑ تینوں بندے اج سخ چین دی تو کریا کر خدمت والدین دی کر والدین دی آرام دا خیال جنہ تینوں پالیا مشقتاں دے نال کیتا اے پیار تیری کیتی اے سنبھال جاچ تینوں دسی جنہ رہن سین دی لوڑ تینوں بندے اج سخ چین دی تو کریا کر خدمت والدین دی جیڑے والدین کولوں رسے رہن گے سکھ چین انہاں کولوں خسے رہن گے وچ او جہنم دے جسے رہن گے ملے گی سزا ان راز رہن دی لوڑ تینوں بندے اج سخ چین دی تو کریا کر خدمت والدین دی اللہ اکبر آخری باتاں تے میرا سلام ہے والدین دی خدمت دا پنجواں صلہ کی چوتھا صلہ کی ہوئے گا میرے محترم بھائیو میرے سمیت اپا سارے گناہگار بیٹھے ہاں میں بھی چاہنا ہاں میرے گناہ معاف کر دیتے جاون تسی بھی چاہندے ہو اللہ گناہاں تے رحمت دے قلم پھیر دے وے اوے ویر ماں دے قدم دبایا کر ماں دی خدمت کریا کر اللہ تعالی تیرے گناہ معاف کر چھڑے گا اللہ تیرے عبادت تے رحمت دے قلم پھیر چھڑے گا اللہ اکبر یہ گل میں نہیں کہہ رہا یہ گل میں نہیں کردا پیا یہ نبی پاک علیہ السلام دا فرمان ہے ایک دنیاوی مثال دے کے گل سمجھاواں ایتھے کسے بندے کولوں کوئی غلطی ہو جائے خطا ہو جائے نا اللہ اکبر تے چودھری صاحب دی ڈیرے تے پنچایت لگ جائے پرے لگ جائے ہن چودھری غصے دے اندر تے فیصلہ سنان لگا ہے تے ماں رو کے آ کے کہہ دے چودھری جی اے میرے پتر دی غلطی ضرور ہے مگر میرے جین دا سہارا میرا پتر ہے چودھری جی اللہ دا نا جے میرے جین دا سہارا میرے کول نہ کھویا جے چودھری جی میرے جین دا سہارا ہے میرا پتر میری اکھاں دا تارا ہے چودھری جی مہربانی کریا جے تے دنیا دے چودھری دا دل نرم ہو جاندا ہے کہندا ہے جا پترا میں تینوں بڑی وڈی سزا دینی سی مگر تیری ماں دے چٹے والاں دا مینوں حیا آ گیا ہے تیری ماں دا رونا میرے کو ویکھیا نہیں پیا جاندا جا چلا جا دوبارہ انج دا کم نہ کری او یار ماں دے آنسو ویکھ کے ماں دے بول سن کے دنیا دے چودھریاں دے دل نرم ہو جاندے نے اللہ اکبر سونیا میرا رب تے ہے ہی بڑا غفور رحیم ہے جدوں تیری ماں رو کہ اللہ نو کہے کہ اللہ میرے پتر نو معاف کر دے تے اللہ تیرے تے کنی مہربانی کرے گا اللہ اکبر نبی پاک علیہ السلام دے کولے آیا کہن لگا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم سونیو
میں بڑا وڈا گناہ کر بیٹھا ہاں، بڑی وڈی خطا کر بیٹھا ہاں، دسو نا میں کی کراں کہ میرا رب مینوں معاف کر دے وے۔ آقا فرماندے نے ماں جیندی ہے، ماں زندہ ہے، کہندا نہیں نہیں اللہ دے نبی میری ماں جیندی کوئی نہیں، ماں فوت ہو گئی ہے۔ تے جاننا ہے شور کوٹیا، ماں دا پیار ہی اللہ نے کوئی انج دا بنایا ہے کہ ماں دی ممتا بڈھے بندے نوں بھی روا دے دیے۔ میں 80 سال دے بابے ماں دی جدائی وچ تڑپ کے روندے ویکھے نے، با انج کر کے 80 سال دا بابا ماں دی قبر تے بیٹھ کے روندا پیا ہے تے کہندا ہے امی تو جدوں فوت ہوئی تے تو 50 سال دی سی، اج تیرا پتر 80 سال دا ہو گیا ہے تے اج بھی تیرے پتر نوں تیریاں یاداں بڑیاں آندیاں نے۔ امی مینوں یاد ہے چنگی طرح جدوں میں سکول پڑھن جاندا سی تے تو دعا کردی سی اللہ میرے پتر نوں کوئی سائیکل ہی دے دے، پیدل پڑھن جاندا تے میرے دل نوں کچھ ہوندا ہے۔ امی تو تے دنیا چھڑ کے چلی گئی، اج کاج کتے تو ماں اٹھ کے ویکھے نہ اے میری ماں تو تکے نہ، اج تیرے پتر نوں کائنات دے رب نے 80 سال دی عمر دیتی ہے تے 80 کوٹھیاں تیرے پتر دیاں چنگ شہر اندر نے، 80 گڈیاں تیرے پتر دیاں چل دیاں نے۔ ماں آج اٹھ کے ویکھے نا اللہ کنا مینوں نواں دے آئے، مگر تیرے پتر نوں آج بھی تیری یاد بڑی ہوندی ہے، آج بھی ماں تیرا چلا جانا تیرے پتر نوں روا دیندا ہے۔ اے ماں دا پیار ہوندا ہی انج دا ہے۔ میرے پیغمبر ابوا دے مقام تے آ کے اپنی ماں دی قبر تے زاروں کی تارون لگ گئے نے۔ صحابہ کہندے نے اللہ دے نبی ایک دی قبر ہے جتے تسی روندے پیو، فرمایا صحابہ اے میری امی دی قبر ہے جنوں میریاں جوانیاں ویکھنیاں نصیب نہیں ہویاں، اے میری ماں دی قبر ہے جنوں میرے بچے ویکھنے نصیب نہیں ہوئے، اے میری ماں دی قبر ہے جنوں بڑے چاہ سن تے جدے دل وچ بڑے ارمان سن میرے بارے۔ ماں دا پیار تے میرے نبی نوں وی روا گیا ہے، ماں دی محبت ہوندی انج دی ہے۔ حضرات محترم شیر پنجاب مولانا منظور احمد صاحب اللہ نے کنیاں شانہ شوقتاں نال نوازے آئے تے مولوی منظور صاحب دی والدہ محترمہ جدوں فوت ہوئیاں نا انج قبر وچ اتار دے پے تے مولوی صاحب ٹائی مار کے رون لگ گئے، بچیاں طرح رون لگ گئے تے لوگ کہندے نے مولانا اتنی عمر دی ہو کہ ماں فوت ہوئی ہے تے تسی انج روندے ہو جویں بچے روندے پے نے۔ آندے نے میں کیوں نہ روواں، اج دعاواں دین والا ڈیپو منا من مٹی تھلے جاندا پیا ہے، میں کیوں نہ رواں میری امی مینوں چھڑ گئی ہے۔ مولانا یوسف پسروری صاحب نو اللہ نے کنی شان نال نوازے آئے، اللہ اکبر کنی عزت عطا کیتی ہے۔ مولانا یوسف پسروری صاحب کڈے تگڑے جوان نے اللہ دی توفیق و رحمت دے نال ماں مر گئی نا، ایک ہفتہ بعد ایک جگہ بیان کر دیتے ماں دی گل کر کے زارو کتار رون لگ پے، کہندے نے لوگو تسی کہنا ہے پسروری ماں نو روندا پیا ہے، کہندا میں کی کراں میری ماں دی یاد ہی مینوں بڑی آندی ہے، کہندا میں پہلے تقریراں کرن واسطے جاندا سی نا تے رات نو 1-2 بجے جدوں تقریر کر کے واپس لوٹدا سی گھر ول کسے دا فون نہیں سی آندا، مگر میری ماں دا فون ضرور آیا کردا سی تے ماں کیا کردی سی میرا پتر یوسف تیرا کی حال ہے، میرے پتر نے روٹی کھادی کہ نہیں کھادی، میرے پتر دا بیان کنج دا ہے، پتر رات دیاں طریقیاں دے سفر کرنا ہے میرا بیٹا دعاواں ساریاں پڑھ لیا کر تے میں اگوں ہس پینا تے کہنا امی ایڈا میرا فکر نہ کریا کر میں وڈا ہو گیا ہاں، امی روٹیاں مینوں نہ پوچھیا کر۔ ہن تے اللہ دی رحمت نال لوگ اگے پیچھے پھردے ہوندے نے کہ اسی پسروری صاحب نوں کھانا کھلانا ہے، اے مینوں کوئی نہیں ٹینشن تے کوئی نہیں مسئلے، امی تو دعاواں کریا کراندی نہیں پتر میں تے ماں نہ تیری تو جتھے بھی پہنچ جائیں مینوں تے تیریاں فکراں لگیاں ہی رہندیاں نے۔ اللہ اکبر کہندے نے لوگو ماں مر گئی ہے، رات تقریر کر کے آیا ماں مینوں راتی کسے دا فون نہیں آیا، کسے نہیں آکھیا پتر یوسف تیرا کی حال ہے، اوے ویریا جاننا ہے اسی تواڈے کول آنے ہاں تسی نعرے مار دیو خطیب پاکستان آ گیا، محبوب عوام آ گیا، قاری قرآن آ گیا، اللہ اکبر تواڈیاں جملیاں چ بڑا پیار ہے، تواڈے جملیاں چ بڑی محبت ہے، پر اللہ دی قسم ہے تواڈے نہ ساریاں جملیاں تو ایک او ماں دا ایک جملہ پاری ہے جدوں ماں کہندی ہے میرے پتر دا کی حال ہے، میرے پتر دی کی کیفیت ہے، میرا پتر کتھے آ گیا ہے، اوے ماں دی مٹھڑی
بولی سینہ ٹھار دیے میرا پت سونا کہہ کے جد ماں واجاں مار دیے ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے میرا پت سونا کہہ کے جد ماں واجاں مار دیے خواب دے وچ بھی جے کر پتر ڈر جاوے خواب دے وچ بھی جے کر بیٹا ڈر جاوے ماں ڈیوٹی دیندی پہرے دار دیے ماں ڈیوٹی دیندی پہرے دار دیے میرا پت سونا کہہ کے جد ماں واجاں مار دیے اے بیوی دینل مانو قدیمی تولینا ماں پیو اگے افدا جملہ بولینا حق دی گالے دسی میری سرکار دیے میرا پت سونا کہہ کے جد ماں واجاں مار دیے ماں دے تابے دار اویس نے دسیا ہے ماں دے تابع دار اویس نے دسیا ہے ماں تے لوکو گھر وچ فصل بہار دیے میرا پت سونا کہہ کے جد ماں واجاں مار دیے اللہ اکبر ماں دی عزت کریا کر ماں دی قدر کریا کر بخاری شریف ہے لکھے آئے آقا فرماندے نے لوگو ماں دی نافرمانی اللہ نے توڑے تے حرام کر دیتی ہے ماں دی حکم عدولی نہ کریا کرو ماں دی تابعداری کریا کرو حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ انج کر کے اللہ دے گھر بیت اللہ دا طواف کر دے پہنے ایک نوجوان جنہیں اپنی ماں نو اپنے کندیاں تے چکے آئے تے اللہ دے گھر بیت اللہ دا طواف کراندہ پہ آئے حضرت عبداللہ وے کے خوش ہوندے پہنے وہ اچانک قریب آیا کہندہ ہے جناب عبداللہ رضی اللہ تعالیٰ اللہ اکبر ویکھیا جی ایک جوان مانو کندیاں تے چوکے طواف پیا کراندہ سی فرمایا ویکھیا ہے فرمایا میں ہی ہوں جوانا تے ہر سال میں اپنی مانو انجی کندیاں تے چوکے طواف کرانا ہوں کیا میں اپنی ماں دا حق ادا کر دیتا ہے کہ نہیں کیتا حضرت عبداللہ بن عمر دی گال سنیا جے اللہ اکبر حضرت عبداللہ بن عمر فرماتے نے جوانا کام چنگا کیتا ہی پر سوچ بڑی وڈی رکھ لئیے کہ حق کی ادا کر دیتا ہے فرمایا کندیاں تے چک کے تیرا اپنی ماں نو طواف کرانا اچھا ملے پر ایڈا وڈا بھی نہیں کہ تو ماں دا حق ادا کیتا ہوئے اللہ دی قسم تو تے ماں دی اس ایک ہچکی دا کبھی ادا نہیں کیتا جڑی تینوں جنن لگیاں تیری ماں دی ہاں نکلی سی اللہ اکبر اسے ایک ہچکی دا حق بھی ادا نہیں ہویا تے تو ایک سوٹ سال چلے دے میں تے سال سال تانے مارنا ہے میں تینوں کپڑے لے کے دیتے سن میں تینوں جتی لے کے دیتی سی نا ویر اپنے والدین دی عزت کرنے والا بن جا آقا فرماندے نے تیری ماں جیندی ہے وہ کہندہ اللہ دے نبی ماں فوت ہو گئی ہے آقا فرماندے نے خالہ جیندی ہے کہندہ جی خالہ زندہ ہے فرمایا جہاں ماں دی بہن اپنی خالہ دے نال اس نے سلوک کریا کر کائنات دا رب تیرے گناہ معاف کر چھڑے گا حضرات جی وقار پتہ لگا بندہ ماں دی بہن دی خدمت کرے نا تے اللہ گناہ معاف کر دیندہ ہے ذرا غور کر جڑا سکی ماں نو مٹھیاں پھرے گا جڑا سکی ماں نال پیار کرے گا جڑا سکی ماں نال نیکی کرے گا اللہ کتنا راضی ہو جائے گا والدین نال نیکی کرن دا صلہ کی لبے گا نبی پاک نے نا معراج دی رات جنت دی سیر کی تھی تے جنت دے وچ نا بندے دے قرآن پڑھن دی آواز آ رہی آقا فرماندے نے جبرائیل ایک کون قرآن پڑھدا ہے فرمایا سونے ہو تو اڈا صحابی حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالی دنیا تے بے کے قرآن پڑھدا ہے اللہ ان دی تلاوت دی آواز جنت تے سناندا تے آقا فرماندے نے ماں دی خدمت دا صلہ انج دا ہی ہوندا ہے میرا حارثہ ماں دا بڑا خدمت گزار ہے او میرے بھائیو تسی ایتھے آئے ہو نماز پڑھ دی ہو روزہ رکھ دی ہو خواہش کی ہے کہ اللہ جنت دے دے وے جنت دی رٹ لان والیا اللہ تعالیٰ نے جنت تیری ماں دے قدمہ تھلے رکھی ہے تے تیرے باپ نو جنت دا مین دروازہ بنا دیتا ہے
ماں باپ دا قدردان بن کے جنت لینی ہے۔ صحابی کہندا اللہ دے نبی میرے ماپے میرے واسطے کی نے؟ فرمایا ہما جنتک و نارک، وہ تیرے واسطے جنت بھی نہیں اور جہنم بھی۔ اللہ دے نبی جنت جہنم فرمایا، نیکی کریں گا اس نے سلوک کریں گا راضی رکھیں گا پھر باعث سے جنت نے، جے لڑیں گا ناراض کریں گا تانے ماریں گا تکے ماریں گا تے پھر تیرے واسطے باعث سے جہنم بن جان گے۔ ماں باپ نال نیکی دا صلہ تینوں اللہ جنت دا داخلہ عطا کر چھڑے گا۔